الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله الكريم الأمين قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين قسمت نو جگایا حسنین دے نالے نے قسمت نو جگایا حسنین دے نالے نے سانو اپنا بنایا حسنین دے نالے نے سانو اپنا بنایا حسنین دے نالے نے قسمت نو جگایا حسنین دے نالے نے سانو اپنی محبت دی خیرات عطا کر کے سانو اپنی محبت دی خیرات عطا کر کے سانو اپنی محبت دی خیرات عطا کر کے کتنا کرم کمایا کتنا کرم کمایا حسنین دے نالے نے کتنا کرم کمایا حسنین دے نالے نے قسمت نو جگایا حسنین دے نالے نے قسمت نو جگایا
تتمہ انبیاء فخر الانبیاء ہادی گل جانے سبل بدوحال چہرے والے ولایت یوسف والے جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ محبت عقیدت پیش کرنے تو بعد مقتدر حاضرین و سامعین دوست بزرگ بھائیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ گرامی قدر حضرات، ربیع النور شریف دا دوسرا جمعہ مبارک دیاں ببرکت ساعتہ دے اندر میں اور آپ احباب حاضر ہاں۔ اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات حضور علیہ السلام دی ولادت با سعادت کا صدقہ میری اور آپ احباب کی حاضری کو قبول و منظور فرمائیں۔ گرامی قدر حضرات، حضور علیہ السلام دی جدو ولادت با سعادت ہوئی، غریباں نو چار چڑھ گئے، بے سہارا نو سہارا مل گیا، یتیماں دے پردے کجے گئے۔ تاریخ دے اندر آتا ہے کہ جب حضور علیہ السلام دی ولادت با سعادت ہوئی، او سمندر جس سمندراں دا اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر ذکر فرمایا سی کہ جڑے آپس کے اندر ملتے ہیں، دو سمندر آپس کے اندر ملتے ہیں، اور اللہ کی قدرت ہے کہ جڑا سجے پاسے والا سمندر ہے اوندا پانی کھبے پاسے نہیں جاندا، کھبے والا سائڈ دا جڑا پانی ہے وہ سجے پاسے نہیں ہوندا، اور اس پانی کے اندر جڑیاں مچھلیاں نے ایک دوسرے پانی کے اندر نہیں جاندیاں۔ پر تاریخ دا ایک موڑ ایسا بھی آیا کہ سجے پاسے والا پانی کھبے پاسے بھی آیا، کھبے پاسے والا پانی سجے پاسے بھی آیا، اور پانی کے اندر رہن والے جانور بھی ایک دوسرے دی سائڈ تبدیل کی تھی۔ اور تاریخ دا کیڑا موڑ سی کہ او دن دی گل ہے جس دن تیرے تے میرے لجپال آقا مدنی تاجدار اس دنیا دے اندر تشریف لے کے آئے۔ جس دن حضور دی آمد ہوئی اس دن دوواں سیڑاں دے اندر پانی دے اندر رہن والے جانوراں نے ایک دوسرے نوں مل کے مبارکاں دتیاں، اور پانی بھی ایک دوسرے دا آ کے ایک دوسرے نوں مبارکاں دے رہے نے۔ کیوں دے رہے نے؟ انہاں نوں پتہ سی کہ جس ہستی دی اج دنیا دے اوتے ولادت ہوئی ہے نا، وہ ہستی کوئی عام ہستی نہیں، وہ کائنات دے اندر ذرے ذرے واسطے نبی بن کے آئے نے، نبی بن کے آئے نے۔ گرامی قدر حضرات، جدوں کریم آقا علیہ السلام دی ولادت با سعادت دا ویلا قریب آیا نا، بلا تمہید میری گفتگو شروع ہے۔ آپ دی اماں سیدہ طیبہ سیدہ آمنہ سلام اللہ علیہا آپ فرماندیاں نے جب اس سونے نبی دی ولادت دا وقت قریب آیا تو فرماندیاں نے میں ویکھیا خارج منی نور، میرے جو ایک نور نکلیا، نور نکلیا۔ جدو حضرت سیدہ اندازہ کر یار جس ماں نے حضور نو جنم دیتا، جس ماں نے شکم اطہر دے اندر حضور 9 ماہ تک رہنے، اس ماں دے اپنے الفاظ نے کہ جدو حضور دی ولادت کا وقت قریب آیا خارج منی نور، میں نے کہا نور پہ نکلتا ہے۔ جس ماں دے شکم اطہر جو نور نکلے، آج دنیا والے کہتے ہیں نبی خود نور نہیں، نبی خود نور نہیں، بدرجہ اولا نور نے۔ فرمایا نے جدو میں نور نو ظاہر ہوتا تکیا نا، نور نو ظاہر ہوتا تکیا تو فرمایا اس نور دے وچ حضور دی جھلک نظر آئی، حضور کا جسم اقدس نظر آیا۔ تو اس نور دی روشنی کتنی سی؟ سیدہ آمنہ فرماندیاں نے سلام اللہ علیہا کہ میں مکہ دے اندر اپنے حجرے دے اندر بیٹھی ہاں
تے جدوں وہ نور ظاہر ہویا تے میں اس نور دی روشنی دے نال مکے دے اندر بیٹھ کے مصر دے اندر کیسو کسرا دے محلات میں دیکھنی اتنی روشنی نور دی اتنی جھلک اس نور دی کیسو کسرا دے محلات کی زیارت میں ہوتی ہے آپ دی پھپھو جان حضور دی پھپھو فرمانیاں نے جدوں میں قریب ہوئی دل سے ارادہ کیتا میں قریب ہو کے اپنے بھتیجے نو ویکھاں کہ میرا بھتیجا کس طرح کا ہے فرمانیاں نے جدوں میں قریب ہوئی تے ویکھیا کہ حضور نے سر رکھیا سجدے دے اندر آندیا حضور نے سر سجدے دے اندر رکھیا تے آپ فرمانیاں نے جدوں میں ویکھیا کہ بچے کا سر سجدے دے اندر ہے سجدے دی حالت نے تے فرمانیاں نے میں قریب ہوئی کان لایا تے مینوں کچھ ہونٹاں دے حرکت دی آواز ہونٹاں دے حرکت محسوس ہوئی کہ جی میں حرکت ہوندی پئی ہے ہونٹاں نو تے فرمانیاں نے میرے دل جو آواز آئی میں دیکھا کہ یہ پڑھدے کی نے یہ پڑھدے کی نے تے آپ دی پھپھو جان فرمانیاں نے جدوں میں اپنا کان قریب کیتا نا حضور دے تے آپ نے ہونٹاں جو حرکت ہو رہی سی کہ حضور فرما رہے سن ربی حب لی امتی ربی حب لی امتی ربی اغفر لی امتی ربی حب لی امتی یا اللہ میری امت مینوں دے دے تے میری امت دی بخشش فرما دے میری امت دی بخشش فرما دے میرے نبی دا ولادت حسین میرے نبی دی ولادت حسین میرے نبی دا بچپن حسین میرے نبی دا لڑکپن حسین میرے نبی دی جوانی حسین میرے نبی دا بڑھاپا حسین گویا ایسے کہہ لے حضور اپنے سر مبارک دے بال مبارک تو لے کے پیر مبارک دے ناخن تک سراپا معجزہ بن کے آئے ہیں کسے بھی پہلو میں دیکھ لو حضور دے میں حضور دی زندگی دا کوئی بھی پہلو اٹھا کے دیکھ لو ساڑھے واسطے رہنمائی ہے ساڑھے واسطے رہنمائی ہے اسی حضور دے کسے بھی پہلو میں اپنا لئیے انہوں نے چلن دی کوشش کریے ساڑھے واسطے رحمت ہی رحمت ساڑھے واسطے برکت ہی برکت کیوں؟ کیونکہ اللہ دے آخری نبی بن کے جو آئے گرامی قدر حضرات جدو حضور دی آمد ہوئی ہر پاسے تو ماں پہ گئی کائنات کے ذرے ذرے تے تو ماں پہ گئی میں حضور دی ولادت دے پینڈے تے اگر پیا تے آج کا جمعہ اتھے مکمل ہو جانا ہے میں آج حضور دا حسین بچپن بیان کرنا ہے کہ میرے نبی دا بچپن کیسا سی جدو حضور دی ولادت ہوئی نا مکے تو 1.5 یا پونے 200 کلومیٹر دور 1.5 یا پونے 200 کلومیٹر دور نا فاصلے دے ایک بستی ہے جس بستی نو بنو سعد آکھیا جاتا ہے کی نام ہے بنو سعد اس بستی کے اندر ایک قبیلہ آباد ہے ایک قبیلہ تو قبیلہ بھی بنو سعد کے نام تو پہچانے جاتا ہے بنو سعد کے نام تو اس بستی والے کا طریقہ کار کی ہوگا سی کہ اس بستی والے نے شہرہ دے اندر جانا ہر سال عورتوں نے مکے دے اندر آنا آکے نا ہر گھر کا دروازہ کھٹکھٹانا ہر سال دروازہ کھٹکھٹا کے نا جنہوں اللہ اولاد دیتی ہوئی سی بچے ہوندے سن چھوٹے انہاں دے بچیاں نوں اٹھا کے بنو سعد لے جانا اس دور کے اندر شہر والے لوگاں دی نا شہر والے لوگ کہتے سی ساڈا بچہ پنڈ دے اندر پرورش کرے گا نا تے اون دی نشو نما اچھی ہوئے گی انہوں خوراک اچھی ملے گی اور ان کا ماحول بھی بہتر رہے گا تازہ دم رہے گا اور قبیلے والے نے بچیاں نوں اپنے لے کے جانا پنڈ 2 سال بچیاں دی پرورش کرنی انہاں دا خیال کرنا جدو 2 سال پورے ہو جاتے نا تے مکے والے نے شہر والے نے کچھ انعام و اکرام انہاں نوں دے چھڈے جس دور دے اندر جس تاریخ دے اندر جس مہینے دے اندر میرے نبی دی ولادت ہوئی نا
حضور کی ولادت ہوئی انہاں دنوں دے اندر نا اس قبیلہ بنو سعد والے دے دن ذرا سخت چل رہے سن سخت دن چل رہے سن انہوں نے آپس کے اندر مشورہ کیتا سارے قبیلے والے اکٹھے ہوئے مشورہ کیتا کہ بھئی ساڈے دن بڑے ذرا ٹف چل رہے ہیں اینی کرو مکے چلو مکے چلنے ہیں جا کے جڑے بچے پیدا ہونے نا وہ بچے لے کے آنے ہیں 2 سال بچوں کی پرورش کران گے بعد چ دے آواں گے کوئی سانو انعام ہی کرام ملے گا وہ نہ ساڈا گزارا ہو جائے گا طے ہو گیا اس بستی کے اندر ایک مائی ہے اس مائی کا نام حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا وہ بھی اس میٹنگ کے اندر اس مشورے کے اندر شامل سن ٹائم طے ہو گیا کہ کتنے ٹائم اسی اگلے دن نکلنا ہے ایک جگہ مقرر کر لیتی گئی کہ جی فلاں ٹائم تسی اپنی سواریاں لے کے آ جاؤ نال تسی اپنا جو احساس و سامان رستے سے کھامن پیمن دا وہ لے کے فلاں مقام پہ آ جاؤ ساڈا قافلہ کل مثال دے رہے ہیں اپنے سادہ لفظ سے سمجھا رہے ہیں کہ صبح 8 بجے ساڈا قافلہ فلاں موڑ تو جائے گا فلاں چوک تو ساڈا قافلہ روانہ ہوئے گا صبح 8 بجے مثال دے رہے ہیں رات پئی جب صبح ہوئی نا قافلے والے جمع ہونے لگ گئے قافلے والے جمع ہونے لگ گئے ان تمام مفسرین اکرام نے لکھا تمام مفسرین نے کہ حضرت حلیمہ سعدیہ اور انہوں کا خامد جناب حارث دونوں میاں بیوی نے ارادہ کیتا کہ اسی بھی جاواں گے اسی بھی مکے جاواں گے ہن تاریخ دے اندر ہوتا ہے انہوں نے کول 2 سواریاں سن ایک سواری اونٹنی سی تے ایک گدی سی ایک اونٹنی ایک گدی اور دونوں کمزور اور چلن دے قابل بھی نہیں اتنی کمزور کہ آہستہ آہستہ چل رہی سن دونوں سواریاں دونوں میاں بیوی اپنی اپنی سواری تے سوار ہوئے قافلے والوں دے نال جا کے چوک کے اندر مل گئے قافلہ روانہ ہویا تھوڑا جا قافلہ چلیا دوجیاں جڑیاں ہے سن سواریاں والے انہاں دی رفتار تیز سی ایک کمزور سن یہ پیچھے رہ گئی وہ اگے لنگ گئی کافی سفر طے کیتا دوجیاں سواریاں نے ایک جگہ تے جا کے انہوں نے پڑاؤ کیتا انتظار کیتا کہ کدوں حلیمہ دی سواری آوے تے کس ٹائم اسی اگے سفر شروع کریے جدوں اس مقام تے پہنچی نا جناب حلیمہ سعدیہ دی سواری جتنے دوجیاں سواریاں والیاں بیویاں انتظار پہیاں کرتیاں سن تے ویکھ کے کہہ لگیاں نہیں حلیمہ تیرے بھی دن کدی بدلن گے ایک تے بندہ ہوندا ہے ماڑا تے دوجے لوگ گلاں کر کر انہوں مار چھڑدے کہہ لگیاں نہیں حلیمہ تیرے بھی دن کدی بدلن گے نا کہ تو ساری زندگی انجی رہے گی تو اپنی سواری کو تیز دوڑا تیری سواری تھی چال بدے ساڑھے نال مل کے حلیمہ سعدیہ فرماندیاں نے میں صبر کیتا میں انہاں دی گل دا جواب ہی نہیں دے رہی فرمایا پھر قافلہ شروع ہویا چلنا چلدیاں جب کافی سفر طے کیتا نا کافی سفر وہ پھر اگے لنگ گئی وہ پھر پیچھے رہ گئے پھر ایک جگہ تے قافلے پڑاؤ کیتا جدو حلیمہ سعدیہ دی سواری پھر قریب گئی ایک بول کے کہنے لگی ہن تے تینوں نال ملا لیا جے ہن تو دوبارہ پیچھے رہی نا تیرا اسی انتظار نہیں کرانگیاں اسی مکے ٹر جاواں گیاں تے جناب سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ دی اکھاں چوں آنسو جاری ہو گئے آپ رونے لگ گئی ایک آسمان پر نظر اٹھائی تے نظر اٹھا کے لگی تھی مولا کبھی میرے بھی دن بدلیں گے یا اللہ کبھی میرے بھی دن بدلیں گے حاتف نے مسکرا کے فرمایا نہیں حلیمہ سعدیہ ایک باری مکے تے چل ذرا آج تو مکے تے چل ذرا دیکھ تیری زندگی ایسی بدلے گی تیری زندگی دے اندر والے
سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ جب سواری لے کے چل دیا نے جب سواری لے کے چل دیا پہیا نے چل دیا اس کاملے والیاں دے نال چل دیا نے تھوڑا دے سپن تے کیتا میں کاملہ یکی گزر گیا حلیمہ سعدیہ دی سواری پیچھے رہ گئی جہاں جب سواری پیچھے رہی میں تے سیدہ حلیمہ سعدیہ انج آسمان دے والا نظر اٹھا کے عرض کر دیا مولا کریمہ میری سواری کو اتنی طاقت عطا کر دے کہ میری سواری بھی انہاں دے نال چل کے مکے دے اندر پہنچ جاوے یا اللہ میری سواری کو اتنی طاقت عطا فرما دے یا اللہ انہاں دے سواریاں تے صحت مند نے انہاں دے سواریاں دی رفتار بھی بہت تیز ہے ہن جدوں سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدوں اتنا جملہ بولے ہمیں اچانک آپ کے سامنے ایک پہاڑ نظر آیا میں اس پہاڑ دے اندر ایک بندہ نمودار ہویا میں اس بندے دی شکل بڑی سونی میں اس بندے دے چہرے تے نور پیا بسدا میں اس بندے دی داڑھی بھی سفید ہے او بندہ جدوں سامنے نمودار ہویا میں اس بندے نے ویکھ کے آکھیا نی حلیمہ تینوں مبارک ہوے نی حلیمہ تینوں مبارک ہوے حلیمہ سعدیہ فرمانیاں نے بے بابا تو کدی مبارک پہ دینا میں کدی مبارک پہ دینا میں جدو اس بابے نے اتنا جملہ سنیا میں بابا بول کے کہنے لگا نی حلیمہ آج مکے جائیں گی تیرے دن بدل جاون گے تیری چھولی دے اندر ساری کائنات کی رحمت جو آ جاوے گی تیری چھولی دے اندر ساری کائنات کی رحمت جو آ جائے گی حلیمہ سعدیہ فرما دیا نے میں دل دے اندر خیال کرنی ہے پتہ نہیں کس بات دیا مبارکہ لیا دیندہ میں کہ وہ بندہ بول کے کہنے لگا واہ واہ نی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے واہ واہ نی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ ایک گوہر پایا جانا ہے فرمایا کہ حلیمہ آج تو ذرا مکے تے چل تینوں ایسی کائنات دی رحمت تیری چولی دے اندر پائی جائے گی جس کائنات دی رحمت نو ویکھ کے تیری زندگی بدل جائے گی علامہ کاشمی فرماندے نے آپ نے جڑا جملہ لکھیا بڑا کمال کا جملہ علامہ کاشمی نے لکھیا آپ فرماندے نے اے وجہ نہیں سی کہ ہر دائی ایک عام روایت چلتی ہے نا پر ساڑھے نقیب محفل یہ جملہ اکثریت نہ موزد نے کہ ہر دائی گئی جا کے بوا کھڑکایا حضور کے دروازے دا پر کسی کو خیال نہ ملی انہیں کہا نا نا سجنہ حضور نے کسی کو پسند ہی نہیں فرمایا کیوں؟ کیونکہ میرا نبی ماڑیاں دا پرونا بن کے آیا میرا نبی ماڑیاں دا پرونا ہے نا جب حضور آئے تو ماڑیاں نو چاہ چڑھ گیا ماڑیاں میں زندگیاں بدل گئیاں ماڑیاں دے دن پھر گئے حضور دی آمد دے صدقے دے نال ماڑیاں نو چاہ چڑھ گیا ہر دائی آئی دروازہ کھڑکایا نقیب محفل کرنے نے اگر میرے کو پوچھو میں تو یہ کہنا ہونا کسے دائی نو حضور نے قبول ہی نہیں کیتا کسے بھی دائی نو حضور نے قبول نہیں کیتا سوائے حلیمہ سعدیہ تو آئیاں مکے دے اندر دائیاں حلیمہ سعدیہ پیچھے آ ہر دائی ہر کار دے اندر گئی ایک ایک بچہ لیا واپس جدو حلیمہ سعدیہ مکے دے اندر آخر دے پہنچی نا تے جا کے ہر کار کا بوا کھڑکایا اندروں آواز آندی ہے تو لیٹ ہو گئی ہے فلاں دائی بچہ لے گئی فلاں دائی بچہ لے گئی کہ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میری آنکھاں جو آنکھیں جاری ہو گئی رو لگ گئیاں تے اپنے شوہر کو کہتیاں نے میرے شوہر نام دا اے جناب حارث گلے ایک بچہ تو ساڑھے نصیبہ سے نہیں سانو کوئی بچہ نہیں ملیا
इंज करो आप जाते जाते बैतुल्ला का तवाफ ना करते जाइए या अल्लाह जरा उच्ची बोले सुभान अल्लाह अगले साल जाते जाते आप बैतुल्ला का तवाफ ना करते जाइए जनाबे हारिस कहने लगे ठीक है जिवें तेरी सलाह हुन सैयदा जनाबे अम्मा हलीमा सादिया रज़ी अल्लाह तआला अन्हा जदों आपने अपने शौहर को फरमाया मेरे शौहर नामदार चलो अगर तुम्हारी इजाजत होवे जाते जाते असीं बैतुल्ला दा तवाफ न करते जाइए हुन तमाम मुफस्सिरीन ने लिखिया तमाम मुफस्सिरीन ने लिखिया जदों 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 हजरत हलीमा सादिया इंज बैतुल्ला ते नजर पई वे ते अखां चों आंसू जारी हो गए ने इंज हाथ चुक के अर्ज कीती नीली छत दे मालिका तेरे घर दे अंदर खलो के मैं दुआ करनी आ या अल्लाह कोई मेरा ऐसा ते वसीला बना देना या अल्लाह मेरा कोई ऐसा ते वसीला पैदा फरमा देना जिंदे नाल मेरी भी रिज़्क़ दा कोई वसीला बन जावे मैनू भी कोई नौकरी लग जावे मैनू भी कोई बच्चा अता कर देवे जिंदी मैं परवरिश करा जिंदी मैं परवरिश करा मेरे दिल नू भी सुकून मिल जावे मेरे दिल नू भी सुकून मिल जावे जदों हलीमा सादिया ने बैतुल्ला दे करीब खड़िया होके इतनी इस्तगाथा पेश कीता वे उधरों मेरे नबी दे घर दा दरवाजा खुलिया वे मेरे नबी दे घर दा दरवाजा खुलिया उस दरवाजे दे अंदरों मेरे नबी दे दादा जान जनाबे हजरत अब्दुल मुत्तलिब रज़ी अल्लाह तआला अन्हु चलदे जदों बैतुल्ला दे करीब आए ने ना जदों बैतुल्ला दे करीब आए ने आके नजर मारी वे देखिया कि एक माई खलोती हुई वे माई दी अखां चों आंसू जारी ने ते आपने फरमाया नी बीबी दस तेरा नाम की वे दस तेरा नाम की वे ओ अम्मा इंज रोदियां अखां दे नाल बाबे वल्लों वे एक कहन लगी बाबा जी मेरा नाम हलीमा सादिया वे मेरा नाम हलीमा सादिया वे ते बाबा जी बोल के कहन लगे बख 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 इहदा मतलब है बाबा बाबा ते हलीमा सादिया फरमादियां ने वे बाबा मैं इत्थे परेशान पे खलोती हां तू पेन के ना पे बख बख तू बाबा पे करना वे जनाबे हजरत अब्दुल मुत्तलिब रज़ी अल्लाह तआला अन्हु बोल के कहन लगे नी हलीमा तेरे अंदर दो सआदतां ने तेरे अंदर दो निशानियां ने कहन लगियां दसो बाबा जी केड़ियां निशानियां फरमाया एक तेरा नाम हलीमा वे ते हलीमा दा मतलब है हिलम वाली हौसले वाली एक तेरे नाल जेड़े ताल्लुक है ओ तू कहनी है मैं सादियां वा इंदा मतलब है सआदत वाली तू हिलम वाली भी है तू सआदत वाली भी है तेरे अंदर दो निस्बतां ने हुन सीरत इब्ने इसहाक दे अंदर ते सीरत इब्ने हशाम दे अंदर और मुफस्सिरीन इकराम ने हुज्जतुल्लाहि अलल आलमीन दे अंदर काजी दहलान मक्की रहमतुल्लाहि तआला अलैहि ने आप फरमांदे ने जदों मेरे नबी दे दादा जान ने उस हलीमा सादिया नु पूछया वे नी हलीमा सादिया रोनी क्यों पई वे ओ कहने लगी हुजूर कह ले वे मैं कबीला बनु सअद तो आई हां कि मेरे नाल दियां छतरियां भी मेरियां सहेलियां सन सारे अपने अपने इथों बच्चे लेके वापस टुर गईयां ने हुजूर हुण मेरे वास्ते बचिया कोई नहीं जदों हुजूर दे दादा जान ने इतना जुमला सुनिया मेरे नबी दे दादा जान ने फरमाया एक पुत्र ते मेरे को है ने लेकिन वो पुत्र देवन तो पहले मैं तेरे नाल चंद गल्लां करना चाहना अल्लाह मैनू पुत्र ते अता कीता है पोतरा अता कीता है चंद वर्गा सोना सुभान अल्लाह 14वीं रात ते चंद वर्गा दा चेहरा चमकदा ते उस पुत्र नु देवन तो पहले मैं तेरे नाल थोड़ियां जिहियां गल्लां करना चाहना इंज कह ले हुजूर दे दादा जान फरमाते ने मैं तेरा इंटरव्यू लेना चाहना सुभान अल्लाह इंटरव्यू लेना चाहना कह लगी जनाब दसो आप दे दादा जान ने फरमाया भाई दस ये दाइयां दा काम कली तू भी करदी नहीं है कि होर भी कुछ तेरे च करदा है होर भी कोई करदा है बच्चे लैके जाके पालना लगा ते हलीमा साहब ने फरमान लगियां मैं नहीं करदी हां मेरी मां भी करदी रही है
میری دادی بھی کرتی رہی ہے, میری نانی بھی کرتی رہی ہے, میری پڑنانی بھی کرتی رہی ہے. ساڈا یہ سلسلہ نسل چلتا آ رہا ہے. میرے پچھلے باوا اجداد یہ کام کرتے رہے. فرمایا اچھا ہن دس بچہ لے کے جانا ہی یا کہ جناب لے کے جانا ہے. فرمایا پھر انج کر ہن میرے پیچھے پیچھے آ جا, میرے پیچھے پیچھے. جدوں وہ حلیمہ سعدیہ میرے حضور کے دادا جان کے پیچھے پیچھے گئیاں, میرے نبی کے دادے نے اپنے گھر کا دروازہ کھولیا تے جا کے فرمان لگے اے پتر آمینہ باہر ایک عورت آئی ہے, نام ہے حلیمہ سعدیہ. سبحان اللہ. حلیمہ سعدیہ آئی ہے تے وہ دائیاں کا کام کر رہی ہے تے اگر تو راضی ہوئے تے اسی اپنا پتر اس دائی کو نہ دے دیں. سبحان اللہ. سیدہ آمنہ فرمان لگیاں ابا جی میں تھوڑی سلام بلا لو پوچھ لینے ہو جی میں وہ مرضی ہوئی. جب حلیمہ سعدیہ آنسر آئی تے سیدہ آمنہ فرمان لگیاں جی حلیمہ پتر تے تینوں میں دے نہیں مانگی پر ایک گل کا خیال رکھی پتر سونا بڑا ہی. سبحان اللہ. میں امانت کے طور پہ تینوں دین لگی ہاں اون دے خیانت نہ کری, اون دا خیال پورا رکھی. حلیمہ سعدیہ فرمان لگیاں آمینہ پہن گل ہے مننیاں ماما نو ہر پتر ہی سونا لگتا ہے, ماما واسطے ہر بچے ہی سونا ہوتا ہے, لیکن اتنی تعریفاں کرنی ایک باری مینوں بچہ ویکھ نہیں لین دے. سیدہ آمنہ فرمان لگیاں جا دیکھ لے. ہن جدوں اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا جس کمرے دے اندر میرے تے تیرے لاجواب آقا آرام فرما رہے سن, اس کمرے دے اندر جدوں قدم رکھیا نا انہوں نے انج قدم رکھیا تے میرے نبی نے انج کپڑا میرے نبی دے چہرے دے اوتے میرے نبی آرام فرما رہے ہیں. سبحان اللہ. آقا آرام فرما رہے ہیں. سیدہ آمینہ پیچھے کھڑیاں ہو کے کہنے لگیاں حلیمہ میرا پتر آرام پہ کرتا ہے, انہوں سکون نہ جگاوی, ادب نہ جگاوی, بیدار ادب نہ کری. اما حلیمہ سعدیہ نے جا کے حضور نے انج سینے تے پہلے ہاتھ رکھیا. سبحان اللہ. سینے تے ہاتھ رکھیا. جا جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے تے اما حلیمہ سعدیہ ہاتھ رکھیا نا تے انج اکھاں کھول کے میرے نبی نے حلیمہ سعدیہ والے دیکھ کے مسکرائے. سبحان اللہ. مسکرائے تے حلیمہ سعدیہ ویکھ کے کہنے لگیاں نی بہن آمنہ تو کہنی پئی سونا بڑا وے ایندے ورگا حسین و جمیل تے اس کائنات دے اندر ویکھیا ہی کوئی نہیں. اے تے اس بچے ورگا تے کوئی حسین و جمیل ویکھیا کوئی نہیں. ہن جدوں حضرت اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ دی نظر میرے مصطفیٰ دے چہرے تے پئی میں, مصطفیٰ دے چہرے تے پئی میں, ہن ویکھ کے کہنے لگیاں لگدا ہے اے تے در یتیم آ گیا وے. لگدا ہے در یتیم آ گیا. اج کئی لوگ میرے نبی نو رٹ پائی رکھدے نے یتیم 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 یتیم. اوہ نا سجنا, یتیم انہوں کہندے نے جدے سر تو باپ دا سایہ اٹھ جائے. میرے نبی دے باپ کا تے وصال ہو چکیا سی, لیکن کون ہوئے جڑا میرے نبی نے خالی یتیم کہنا والا. آسن اعلیٰ حضرت کا فتویٰ. کون اعلیٰ حضرت؟ پروانہ شمع رسالت, فناف الرسول, گدائے در اولاد بدول, سید المتکلمین, سید المناظرین, الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ کی تعالیٰ علیہ. آپ اس بات ہوتے فتاوہ رضویہ دے اندر فتوہ دیندے نے, فرماتے ہیں جڑا بندہ میرے نبی نو خالی یتیم دے لفظ تو پکارتا ہے وہ بندہ گناہگار ہے. جدو بھی پکارو میرے نبی نو آکھو یہ تے در یتیم بن کے آئے نے. پتہ در یتیم کا کی مطلب ہے؟ یتیمہ دے پردے کجن والا, یتیمہ دے سرے دے ہوتے ہاتھ رکھن والا. اعلیٰ حضرت فرماتے نے, آپ فرماتے نے سرور ککھوں کے مالک مولا ککھوں تجھے سرور ککھوں کے مالک مولا ککھوں تجھے
کرو تو یہ نہ کیا کرو کہ حضور یتیم نے، حضور کو یتیم کدی نہ کہو، جب بھی حضور کی بارگاہ کے اندر عرض کرو دستمستہ دے کرے بنو، حضور کو سیدھا در یتیم بن کے آئے، در یتیم بن کے آئے۔ ایک مطلب ہے یتیمہ دے پردے کجن والا اس نام کا، اور دوسرا مطلب ہے ایک نایاب موتی۔ اس در یتیم کا مطلب ہے نایاب موتی، ایسا موتی جڑا کائنات کے اندر اس تو پہلے کبھی آیا ہی نہ ہوئے۔ کتنا سونا یار سانو دین ملیا، کتنا سونا دین ملیا۔ جب حضرت اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے میرے نبی نے اٹھایا نا، گود دے اندر اٹھایا، کہ اماں حلیمہ سعدیہ لطف لے آئے یار جملیاں دی۔ حضرت اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لگیاں جب میں حضور کو اپنی گود دے اندر اٹھایا انج لگتا سی پوری کائنات میری چھولی دے اندر آ گئی، میری چولی کے اندر ساری کائنات آ گئی ہے۔ حضرت اماں حلیمہ سعدیہ فرما دیا نے جب میں حضور نو اپنی گودی دے اندر اٹھایا اٹھا کے جب میں سیدہ آمنہ دے بیڑے چو باہر نکلیاں، حضور دے چہرے دے اوتے میں کپڑا دیتا میں جا کے میں اپنی سواری دے قریب کھڑیا ہوئی ماں، کہ میں اپنے شوہر حارس نو آکھیا میں حارس چل سواری تے سوارو، اللہ ساڈی بھی سن لئیے نا۔ اسی جب سواری تے سوار ہوئے میرا شوہر حارس اگے پہ بیٹھا ہوئے، میں پیچھے بیٹھ کے نبی نو اپنی گود دے اندر لے آوے، کہ میں پیچھے بیٹھ گئی ماں، کہ میرا شوہر اپنی اس سواری نو اڈی مار داوے، اڈی مار کے کہنا اٹھ اپنا سفر شروع کر، سواری اٹھ دی کوئی نہیں، پھر اڈی مار کے کہنا اٹھ اپنی سواری شروع کر، اسی اپنا سفر شروع کرنا وے، سواری چل دی کوئی نہیں، سواری اٹھ دی کوئی نہیں۔ جب تیجی مرتبہ جناب حارس نے جو اڈی ماری ہے تو فرمایا چل سفر شروع کر، سواری چل دی کوئی نہیں۔ سواری نے جو آسمان دی طرف منہ کیتا، عرض کیتی بی چھت دیا مالکا زبان دے دیتی ہے نا، پر بولن دی طاقت بھی عطا فرما دے، میں اس بندے دے نال دو گلاں کرنا چاہنی ہاں۔ اللہ دی قدرت دے نال اس سواری نو زبان ملی، جہاں جدوں زبان ملی وے سواری بول کے کہن لگی وے حارس تو کہنی پئی ہے کہ مینوں کی ہو گیا وے، میں صبر کیوں نہیں کر دی؟ سن لے جس نبی دے صدقے مینوں عزتاں ملنیاں نے اس نبی نو دے پیچھے بٹھایا ہویا ہی، جس بچے دے نال مینوں طاقتاں ملنیاں نے اس بچے نو تے تسی پیچھے بٹھایا ہے، آج ذرا اس بچے نو اگے تے کر۔ جدوں حضرت جناب حارس نے میرے نبی نو پکڑ کے اپنے اگے بٹھایا، اپنی گود دے اندر رکھیا وے، سواری چلدی دے نال اٹھی وے، اٹھ کے اس سواری نے اپنے جسم نو چھڈیا وے، چھڈ کے جدوں سواری نے اپنا جسم چھڈیا وے سواری نے چلنا شروع کر دیتا، تے جناب حارس فرماندے نے سواری دی رفتار اتنی تیز ہو گئی، جیڑیاں پہلے دیاں نکلیاں سن مکے چو او ہجے رستے چ نے، ساڈی سواری انہاں نو بھی کراس کر کے اگے لگ گئی۔ تے جدوں دوجیاں دائیاں نے ویکھیا تے ویکھ کے کہن لگے نی حلیمہ بہن دس اپنی سواری بدلیو کے کی کیتا ہی، جدوں تو مکے دے اندر گئی سیں اودوں تے تیری سواری چلدی کوئی نہیں سی، ہن تو مکے چو جدوں واپس آئی ہے تیری سواری تے رکدی نہیں، تیریاں چالاں ہی بدل گئیاں نے۔ حلیمہ سعدیہ فرماندیاں نے میں بھی اوہی ہاں، میری سواری بھی اوہی ہے، پر ادھر ویکھو سوار بدل لیا وے، پر ادھر ویکھو سواری بدلیا گیا وے۔ حلیمہ سعدیہ جدوں چلدیاں جاندیاں نے سواری لے کے چلدیاں جدوں بنو سعد پہنچیاں نے نا، ہن تاریخ دے اندر ہوندا ہے جدوں حلیمہ سعدیہ دی سواری قبیلہ بنو سعد دے اندر پہنچی، جہاں جدوں حلیمہ سعدیہ اپنے گھر دے اندر گئیاں نے، جدوں میرے نبی نو لے کے اپنے گھر دے اندر گئیاں نے تے اپنے گھر دے حالات ویکھے نے، جدھر جدھر حلیمہ سعدیہ دی نظر پئی جاندی وے نور ادھر ادھر ہی ٹریا جاندا وے، جدھر جدھر حلیمہ سعدیہ دی نظر جاندی ہے ادھر ہی روشنی مصطفیٰ کریم علیہ السلام کا نور دی روشنی، چہرے ہی انہاں چمکدا سی حضور دا، ہر پاسے حضور دے نور دی روشنی۔ جدوں حلیمہ سعدیہ ویکھے نا پورا گھر نور علی نور ہو گیا، نور علی نور، تے آپ اپنے شوہر کو فرمان لگیاں میرے شوہر نامدار اے بچہ کوئی عام بچہ نہیں، اے بچہ کوئی عام بچہ نہیں،
یہ کوئی خاص بچہ ہے، اس بچے کی شان بڑی ہے، اس بچے کی حفاظت بھی کرنی پینی ہے۔ ہن رات ساری روشنی نال اور دوجیاں سہیلیاں بنو ساتھ چ گئیاں سی، جدوں واپس آئیاں نا تے ویکھدیاں نے حلیمہ صاحب دے گھر ساری رات چانن، ساری رات روشنی، ساری رات ہی روشنی۔ تے اگلا دن صبح ہویا تے کٹھیاں ہو کے نا حلیمہ صاحب کو آ گئیاں تے آ کے کہنے لگی حلیمہ صاحب یار بہن سچی سچی دسی کیڑا خزانہ ہاتھی لگ گئے؟ وہ اگے تے تیرے گھر دیوا بالن واسطے تیل نہیں سی ہوندا تے ہن ساری رات ہی روشنی، کیڑا خزانہ؟ تے حلیمہ صاحب کیا فرمان لگیاں تسی خزانے دیا پوچھ رہیاں اس کمرے دے اندر لے جاؤ، اس کمرے دے اندر لے جاؤ تے تائیاں بول کے کہنے لگیاں دس اس کمرے دے اندر کی نے؟ تے حلیمہ صاحب فرما دیاں نے اس کمرے دے اندر ایک بچہ وے او اپنے جھولے دے اندر نالے چولا پہ جھولیندا وے، نالے اندر چہرے چوں نور ہی ایسا نکلدا وے، نالے رب دے فرشتے اس بندے دی زیارت کرن پے آندے نے، رب دے فرشتے اس بچے دی زیارت کرن پے آندے نے۔ جدوں او گئیاں تائیاں ویکھ کے کہنے لگیاں ایک کوئی عام بچہ نہیں، ایک کوئی عام بچہ نہیں، ایک کوئی اللہ دا ہی بندہ ہے، اندر تے اللہ کی کوئی خاص رحمت ہے۔ فرماندیاں نے وقت گزرتا گیا، ایک دن اما حلیمہ صاحب فرماندیاں نے رات تک ہے میں حضور کو چولہے دے اندر پایا تے حضور کا چولہا چل رہا تے اچانک دیکھیا حضور دی انگلی اٹھی، حضور دی انگلی اٹھی، اینج انگلی اٹھی، اینج ہوئی اگے ہوئی پیچھے ہوئی، فرماندیاں نے اچانک میں آسمان پر ویکھیا تے جدھر جدھر حضور دی انگلی چل دی ہے نا 14ویں رات کا چند بھی ادھر ادھر ہی چل جا پیا، چند دی حرکت بھی اوویں ہی ہو رہی ہے جویں حضور دی انگلی دی حرکت ہو رہی ہے۔ تے فرماندیاں نے جدوں میں چند دی حرکت ویکھی پھر مصطفیٰ دی انگلی ویکھی، اعلی حضرت مجدد دین و ملت فرمانا شمع رسالت فنافر رسول قنایت اولاد بطول سید المتکلمین اشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ کی تعالی علیہ فرماتے ہیں چاند جھک جا تاج در انگلی اٹھاتے مہد میں، مل کے بول ذرا سبحان اللہ، چاند جھک جا خدمت کی تھی اما حلیمہ صاحبہ نے، جب 2 سال پورے ہوئے نا وعدہ جو سی 2 سالاں دا تے اپنے شوہر مہارت کو کہنے لگیاں کوئی بچہ بڑے مقدراں والا ہے، جدوں دا بچہ میرے گھر دے اندر آیا گھر دے اندر لہرا بہرا ہو گئیاں نے، گھر دے اندر لہرا بہرا ہو گیا، بچہ دیون تے دل نہیں کردا لیکن کی کراں وعدہ ہے، پر کی کراں میں وعدہ کر کے آئی ہاں۔ اما حلیمہ صاحبہ دے نال سفر شروع کیتا، مکے گئے میرے نبی نو نال لیا جا کے نا سیدہ حلیمہ نے نا اپنے پتر نو سینے دے نال لایا،
میرے نبی نو سینے دے نال لایا متھا چومیا متھا چوم کے نا اما حلیمہ کو کہنے لگیاں سیدہ آمنہ کہنے حلیمہ اتنے بیٹھ جا کھانا شانا کھلایا خدمت کی تھی کچھ پیسے دیتے انعام و اکرام دیتا حلیمہ صاحب کیا کہنے لگیاں اما جی میں جاؤں اما جی میں جاؤں آپ فرمانے لگیاں ٹھیک ہے کہنے حلیمہ بڑی مہربانی تیری تو میرے پتر کا خیال رکھیا تو جا دروازے نے کھول گئی پیچھے مڑ کے کہنے لگیاں اما میں جاؤں اما جی میں جاؤں آپ نے فرمایا حلیمہ بہن جا میں تو تینوں پہلے اجازت دے دیتی جب تھوڑا جا 2 قدم اور نا 1 قدم باہر بننے ہیں تو 1 اندر ہے پھر پیچھے مڑ کے کہنے لگیاں اما میں جاؤں تو سیدہ حلیمہ سیدہ آمنہ فرمان لگیاں اپنی بہن حلیمہ سچی دس کوئی گل کرنی ہے ہاتھ جوڑ گیا تو کہتی اما جی گل ہے اس بچے سے بغیر دل نہیں لگنا دارا نہیں دیتے میرے نبی دی والدہ فرمایا انج کر لے جا پر پتر کا خیال رکھی لے جا پتر کا خیال رکھی اما کی نہیں دیتی فرمایا 2 سال کول ہو رکھ لیکن کدی کدی ملامت نہیں آیا کرے میرا بھی اس بچے کو بغیر دل نہیں لگتا اما جی بہت مہربانی حضور کو بازو کو پکڑیا سواری سے بٹھایا چل بنو صاحب آ گئی میرے نبی اما حلیمہ دے میرے زندگی بسر کر رہے ہیں جدو میرے نبی دی عمر مبارک ہوئی نا 4 سال کتنی عمر ہوئی 4 سال آپ دی بہن رضائی بہن جناب شیمہ اور روزانہ بکریاں چوکانا جاتی ہیں باہر ایک دن نا حضور نے فرمایا اما جی اما حلیمہ صاحب یہاں کہہ لگے اما جی دیکھو نا میری بہن کہتی جانی بکریاں چوکانا آج مینو اجازت دیو میں بھی نال جانا ہے تے اما حلیمہ صاحب یہ فرمان لگی پتر باہر توپ بڑی ہے تو نہ جا اما جی دیکھو نا میں جانا ہے حضور نے بار بار جب تکرار کیتا نا کہ اما حلیمہ صاحب نے اجازت دے دیتی کہ جا تے نال شیمہ نو کہنے لگی نہیں شیمہ اس اپنے برا محمد دا خیال رکھی ایک بات یاد آ گئی جب بندہ نام کرتا نا محمد صلی اللہ علیہ وسلم تے جڑا ہوندا نا حضور دا عاشق ہوے سینے ٹھنڈ پے جاندی ہے سبحان اللہ نا ہی اتنا سونا ہے اور جس نبی دے نام دے اندر رب شفا رکھی ہے اس نبی دا اپنا کتنا کوئی مقام ہوے گا اپنی اس نبی دی کتنی کو شان ہوے گی عرض کیتی اما جی ٹھیک ہے میں اپنے گھر دا خیال رکھاں گی ہن پنڈ تھاں دے لوگ بیٹھے ہو سمجھدار بزرگ بیٹھے ہو ہمیشہ جو بندہ جانور لے کے جاتا ہے باہر بکریاں دا انجڑ ہو گیا ناکا دا ہو گیا پیڈاں بکریاں جو ہوئی ہے چوگاون والا اگے ہوندا یا پیچھے بولو پیچھے تے حضور بھی بکریاں دے پیچھے نے حضور بکریاں دے پیچھے نے تے شیمہ فرماتے ہیں بکریاں چلو بکریاں چل دی کوئی نہیں بکریاں چل دی کوئی نہیں میرے نبی فرمایا شیمہ بکریاں ایویں نہیں چلنیاں میں دسنا بکریاں کیویں چلنگیاں کہنے لگی بھرا محمد دس کیویں چلنگیاں میرے نبی بکریاں دے وچوں گزردیاں بکریاں دے اگے تشریف لے گئے جہاں جدوں مصطفی کریم بکریاں دے اگے لگے نے حضور چلدے جاندے نے بکریاں پیچھے پیچھے چلدیاں جاندیاں نے ہن تاریخ دے الفاظ نے جتھے میرے نبی اپنے قدم رکھدے سن قدم رکھ کے اٹھا دیندے سن اوتھے سروں دا بوٹا اگ جاندا سی اوتھے سروں دا بوٹا اگ جاندا سی بکریاں او بوٹا کھاندیاں سن میں کہ یار ساڈے انساناں نال او بکریاں چنگیاں جڑا مصطفی دا ادب
پہلے بھی کتے ذکر سنیا ہویا سی حضور دا، حضور کا ذکر پہلے بھی سنیا سی. وہ کہنے لگا ہاں نہیں وہی رات ہے. فرمایا اچھا. وہ انسانی شکل کے اندر چونکہ فرشتے آئے سن، انہوں نے نا بڑے ادب کے نال حضور کو پکڑیا زمین تے لٹایا. بس آخری بات اور میری گفتگو مکمل. زمین تے لٹایا، لٹا کے نا اس فرشتے نے اپنی شہادت کی انگلی کو بلند کیا تے میرے نبی دے سینے تے چیرا دیتا. اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ برے وقت تو ہر بندے کو بچائے. ہر طرح کی زمینی آسمانی بلاواں وباواں بیماریاں تو اللہ پاک سانو سارے نو محفوظ رکھے. کسی نو کوئی بائی پاس ہو جائے، ہارٹ کا کوئی مسئلہ ہو جائے، بائی پاس کرنا ہوئے تو ڈاکٹر کا سیدھا سیدھا پڑھ کر دیں تے کرن تو پہلے نہ انہوں بیہوش کر چھڑ دیں. بیہوش کر دیں کبھی کر دیں بیہوش کر چھڑ دیں. تے ہن جدوں میرے نبی نو وہ فرشتے نے زمین تے لٹایا نا، لٹا کے اس فرشتے نے میرے نبی دے سینے تے انج انگلی پھیری تے حضور نے فرمایا میرا سینہ چاک کر دیتا. حضور نے فرمایا میرا سینہ کھولیا، میری آنکھاں کھلیاں نے تے میں ویکھنا پیا ہوں تے خون دا قطرہ بھی نہیں نکلیا. حضور فرماتے نے میں ویکھنا بھی پیا ہوں، اکھاں بھی کھلیاں نے تے خون دا قطرہ بھی نہیں نکلیا. توجہ طلب بات ہے یار. کسے بندے عرض کیتی حضور جدوں میدان احد دے اندر کسی جنگ کیتی سی، تہاڈا دم مبارک شہید ہویا سی. وہ جدوں دم مبارک شہید ہویا سی ادو خون دا قطرہ نکلیا سی. حضور ادو دم مبارک شہید ہویا تے خون دا قطرہ نکلیا. حضور ادھر تہاڈا پورا سینہ چاک کر دیتا گیا، تہاڈا خون دا قطرہ تک نہیں نکلیا. حضور نے فرمایا لوگوں سن لو، جڑا میدان احد دے اندر میں جنگ کر رہا سا نا، اس ٹائم جڑا میرے دم شہید ہویا اس منہ دے اندر خون دا قطرہ نکلیا. اس ٹائم میں بشریت لبادہ اوڑ کے کھلوتا ہویا سا. اس مقام تے جدو فرشتہ میرا سینہ چاک کیتا ادو میں نورانیت دا لبادہ اوڑ کے کھلوتا ہویا سا. ادو اس ٹائم صرف نور ہی نور سی میرے جسم دے اندر، نور ہی نور سی. گرامی قدر حضرات، حضور نے فرمایا جدو میرا سینہ چاک کر دیتا گیا میری آنکھاں کھلیاں نے میں دیکھتا پیا. حضور نے فرمایا پھر ہونا جو ایک فرشتے نے انج میرے سینے دے اندر ہاتھ ڈالے آوے، میرے دل نو باہر کڈ دیتا وے. جہاں جدو دل نو باہر کڈیا وے حضور نے فرمایا دل دے باہر نکل گیا وے، میری اکھاں کھلیاں نے میں ویکھنا پیا وا. حضور نے فرمایا میں ویکھنا پیا وا. پھر اس فرشتے نے میرے دل نو اپنے ہاتھ دے اوتے رکھ کے انج دل دے اوتے بھی انگلی دا اشارہ کیتا. اس دل دے بھی دو حصے کر دیتے. جدو دو حصے دل دے اندر ہوئے نے تے فرمایا اس فرشتے نے اس دل دے اندر ایک لوتھڑا کڈیا وے، کڈ کے ایک تھال دے اندر رکھیا. تے حضور نے فرمایا جدو لوتھڑا کڈ کے ایک تھال دے اندر رکھیا میں او بھی منظر ویکھنا پیا وا، میں او بھی منظر اپنی اکھاں دے نال ویکھنا وا. پھر اس فرشتے نے آسمان دے اندر انج ہوا دے اندر اپنے ہاتھ نو لہرایا وے تے لہرا کے انج ہوا دے ذریعے میرے دل دے اندر رکھیا. پھر انج ہاتھ نو لہرایا ہوا دے اندر، پھر اس دل دے اندر رکھیا. پھر تیسری مرتبہ پھر اپنا ہاتھ انج ہوا دے اندر لہرا کے اس دل دے اندر رکھیا. حضور نے فرمایا جدو 3 مرتبہ اس فرشتے نے عمل کیتا، حضور نے فرمایا پھر اس فرشتے نے انج اپنے ہاتھ نو میرے دل دے اوتے پھیریا، میرا دل انج جڑ گیا جویں پہلے جڑیا ہوندا سی. حضور نے فرمایا جدو میرا دل بالکل اپنی جگہ تے انج جڑ گیا، حضور فرمایا میں ویکھنا پیا وا. پھر اس فرشتے نے اس دل نو انج میرے سینے دے اندر اس جگہ تے رکھیا جتھے دل ہے ہوندا انسان دا، اس جگہ تے جدو دل رکھیا پھر اس فرشتے نے انج میرے سینے دے اوتے ہاتھ پھیریا، میرا سینہ انج دا انج ہو گیا جویں بالکل ٹھیک ٹھاک، کوئی نشان بھی جسم تے باقی کوئی نہیں. جب ادھر آپ دی بہن شیما نے ویکھیا کہ میرے بھرا نو کچھ بندے انج پہ کردے نے، شیما رضی اللہ تعالی عنہا جناب شیما چلدیاں اپنے گھر دے اندر آئیاں نے، آ کے کہنے لگے اما حلیمہ جلدی کر میرے ویر محمد نو کسے بندے شہید کر دیتا میں، کسے بندے قتل کر دیتا میں. اما حلیمہ دے پیراں دے تھلے زمین نکل گئی، آپ جلدی دے نال تھوڑ دیاں جاندیاں نے. نہ نے اپنے کبھی
جا کے ویکھدیاں کہ نے حضور انج بیٹھے نے مسکرا رہے نے حضور اپنی جگہ تے جلوہ فرمانے کہ حضور دے چہرہ ایک رستے میٹھی میٹھی مسکراہٹ نے حضور تبسم پہ فرما دینے سیدہ اما حلیمہ رضی اللہ تعالی عنہ جدو حضور دے قریب آیا نے سینے دے نال لایا سینے دے نال لا کے کہنے لگیاں وے محمد پتر پس کی ہویا سی عرض کی تھی اما جی ہونا کی وے رب دے فرشتے آئے سن اما رب دے فرشتے آئے سن انہوں نے چھوٹا جا میرا شرح صدر فرمایا سی ایسے واسطے دے اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا علم نشرح لک صدرک اے محبوب کیا تہانوں یاد نہیں جدوں اساں تہاڈا شرح صدر فرمایا سی تہاڈے دل نوں کڈ کے تہاڈے دل دے اندر دنیا دی محبت کڈ دتی سی تہاڈے دل دے اندر غصہ کڈ دتا سی تہاڈے دل دے اندر بغض کڈ دتا سی تہاڈے دل دے اندر دشمنی کڈ دتی سی تہاڈے دل دے اندر حسد کڈ دتا سی یا اللہ پھر میرے دل دے اندر رکھیا کی سور اللہ فرمایا کملی والیا تیرے دل دے اندر میں اپنی رحمت ڈال چھڈی سی تیرے دل دے اندر میں انساناں واسطے محبت تے بھائی چارہ رکھ دیتا سی تیرے دل دے اندر محبت تے پیار رکھ دیتی سی تیرے دل دے اندر میں اپنی ساری رحمت رکھ دتیاں سن میں کہ یار جس نبی دے دل دے اندر رب دے کائنات دے سارے خزانے ہو سکدے نے اس نبی دا کتنا کو مقام ہوے جس نبی دے دل دے اندر رب دیاں رحمتاں ہون رب دے سارے خزانے ہون اس نبی دا اپنا کتنا کو عالم ہوے گا اپنا کتنا کو عالم ہوے گا گرامی قدر حضرات میرے نبی اس کائنات دے اندر آئے غریباں نوں چاہ چڑھ گیا کائنات دے ذرے ذرے نوں چاہ چڑھ گیا اور ایک بات یہ ہے کہ جدو حضور دی آمد ہوئی نا تے بت ڈگ پئے بت بھی ڈگ پے جانوراں بھی چاہ چڑھ گیا کیوں چڑھیا انہاں جانوراں نوں پتہ سی اج وہ ہستی کائنات دے اندر آ گئی جن نے آ کے سانوں بھی عزتاں بخش دینیاں جن نے آ کے سانوں بھی عزتاں بخشنیاں نے گرامی قدر حضرات حضور دے میلاد دا مہینہ ہے ہر طرف یہی شور ہے ہر طرف یہی خوشی منائی جا رہی ہے ہر طرف چڑیاں لائیاں جا رہی ہیں گلیاں بازار سجائے جا رہے ہیں محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا انعقاد کیتا جا رہا ہے کیوں کہنے لگے کہ اسی اس گلوں خوشی کر رہے ہیں ساڈے حضور آ گئے اور ہر سال پچھلے سال میں لوگ زیادہ جشن منا رہے ہیں اے کیوں منا رہے ہیں اندر سے میرا کمال کوئی نہیں تہاڈا کمال کوئی نہیں یہ اللہ دا وعدہ بارا فان اللہ کر دی طرف کملی والے اساں تہاڈے ذکر نوں اتنا بلند کران گے کوئی کرے نہ کرے میں رب جو تیرا ذکر کیا کرنا ہوں کوئی کرے نہ کرے اللہ جو محبوب کا ذکر کر رہا ہے لیکن ایک بات یاد رکھو آج بھی اس روحانی محفل دے اندر ایک سبق لے کے جاؤ کہ حضور دا میلاد کرنا ہے ہر گھر دے اندر اسی کرنا ہے